زینٹل پلا کے ہٹے آں نا ساریاں نوں، ٹھیک اے۔ ایہہ ویکھو، ڈی ورمنگ ایہناں دی اج میں کر دتی اے۔ دو بچے ایہناں چوں سیل ہو گئے، چنیوٹوں بندے آ کے لے گئے سیگے اج، ٹھیک اے۔ ایہناں چوں تن رہ گئے بچے، بلکہ چار، اک فیمیل، اک ہادی نال ایہہ میل اے، تے اوہ بچے، ایہہ آہ جیہڑا وڈا بچہ وا، آہ سیل ہویا، ٹھیک اے۔ ایہہ میں تہانوں دسیا سی، آہ چار بچے رہندے آ ایہناں چ، دو میل آ، دو فیمیلاں نیں۔ او جی ویرو، ہن ایہناں نوں میں نوویڈیٹ وی دے دتا، ٹھیک اے، تاکہ جیہڑا نا ایہہ ایہناں دے کوئی انفیکشن وغیرہ وی باڈی نہ ہووے۔ آہ ایہناں نوں ہن پہلے، ہن پلایا وا بعد دے وچ، تے باقی جیہڑے اندر ٹوکرے تاڑے ہوئے، ایہناں نوں پہلے پلا تا۔ ہادی، اٹھا کے دکھا جی کیا کیا ہے، اک اک بچہ کر کے اٹھا، اس کو اٹھا۔ ایہہ فیمیل آ پنک نوز والے پہلے بچیاں دے وچوں، ٹھیک اے، چیک کر لو۔ ایہہ فیمیل آ، ایہہ اک رہ گئی اے جیہدے کن کھڑے۔ چھوڑ دو اس کو نیچے، اس کو اٹھا ذرا، یہ کہ یہ مجھے میل لگ رہا ہے۔ نہیں، یہ بھی فیمیل ہے، یہ بھی فیمیل ہے، ٹھیک ہے۔ اس پہ چچڑ لگا ہے اس کا، یہ چیک کر لو۔ ایہہ وی پنک نوز والی اے، ایہہ فیمیل اے۔ جیہڑے کل بچے لے کے آئے اوہناں دے وچ ایہہ دو بچے ویکھو، اوہ تھلوں باسکٹ گھڑیسی جاندے ہیگے۔ چل، چھوڑ دے نیچے ان کو۔ ہاں، کھول دے ان کو بھی۔ یہ چھوٹے پکڑ، یہ پکڑ، یہ پکڑ۔ ایہہ آہ دونوں میل ہی اے۔ اک ایہہ پیور وائٹ پنک نوز والا میل آ، بلیک نوز والا میل سیل ہو گیا، ٹھیک اے۔ میں تہانوں تاں دس رہیا، پتہ چل جائے۔ ایہہ بلیک نوز والا، ایہہ پنک نوز والا اک آہ میل آ، تے اک جیہدے آ ایہہ نشان آ، ہیگا وی پنک نوز دے وچ آ، ایہدے باپ دا نشان وی، پوچھ بڑی بریک آ ایہدی۔ اک ایہہ میل آ، ٹھیک اے، ایہہ دو میل رہندے، دو فیمیلاں رہندیاں نیں۔ سنی میں روڈے دی، میں کہیا ایہنوں ویکھاں کی ہویا۔ روڈے نوں وی بول رہیا، کہندا روٹی the time ہو گیا کہ نہیں، روٹی لے آ کہندا۔ اچھا، اچھا، ٹھیک اے، ٹھیک اے۔ بدلدے موسم آ تے جانور جیہڑے آ نا، سمجھ نہیں لگدی ہیگی کہ گرمی والے پاسے لے جائیے خوراک تے سردی والے پاسے کریے، کوئی سمجھوں باہر ہی ہوئی پئی گل جیہڑی آ۔ ہاں، ہاں، سمجھ نہیں آ رہی اس گل دی۔ اچھا، ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے۔ کہندا ویڈیو نہ بنا تے روٹی لیا۔ چلو لیانے، لیانے، لیانے۔ سردیاں چنگیاں بھلیاں لنگھیاں، جاں موسم بدلیا، سٹیلا دی اکھاں تے فیر الرجی ہو گئی۔ راتی ایہنوں میں گولیاں وی دے کے گیا، سیرپ وی پلایا ایہنوں۔ اگے چنگی بھلی سیگی، ہن ایہنوں پتہ نہیں کی چسکا پیا تے اوہ کن چوں پٹا کڈھا لیندی اے۔ میں رسی پا کے تے بنھی ہوئی اے۔ پرسوں راتی میں دیکھیا تے کھلی پھرے۔ کی گل ہو گئی ہے؟ ایہہ ہن میں کہندا کوئی ہٹ جاوے، اک ادھا سوا لئیے تے فیر ریٹائر کریے۔ ایہہ ہجے تک میرے کول آ۔ ایہنے وی میرا بڑا ساتھ دتا، اللہ ایہنوں تندرستی دیوے۔ بس اکھاں والا الرجی والا جیہڑا مسئلہ نا، روٹی بند کر کے وی دیکھیا، سردیاں سردیاں ٹھیک رہیا آ، فیر شروع ہو گیا۔ ڈاکٹر ایہہ گل کہندا سیگا کہ ایہنوں روٹی دی الرجی ہوندی، کئی جانوراں نوں روٹی دی الرجی ہوندی۔ میں چاول وی پا کے دیکھیا ابلے، ٹھیک اے۔ اوس توں بعد وی جیہڑا نا ایہہ نہیں سیٹ ہویا بالکل، جیہڑا ایہہ الرجی ایہدی اکھاں دی نہیں گئی۔ سردیاں دی ٹھیک ہو گئی، گرمیاں آئیاں فیر جیہڑا ایہدیاں اکھاں خراب ہو گئیاں۔ ہن گولیاں پائیاں ایتھے اینٹی الرجک، اوہ دواں گا۔ کل میں تیل تول لا کے گیا اکھاں تے ایہدے۔ اج ہن میں سٹور توں ہو کے آیا دوائیاں لے کے، مینوں یاد نہیں رہیا، لوشن لے کے آنا، سکیبن لوشن لانا آ یا کوئی کریم جیل لیانا جیہناں دی اکھاں نوں سکون رہوے۔ ہاں جی، ایہناں دوواں نوں اودوں باہر کڈھنا جدوں ایہناں نوں میں کھانا پاؤنا، تاکہ لحدہ لحدہ رہن گے، لحدہ لحدہ رہن تے اک دوسرے نوں تنگ نہ کرن۔ او بس، بس، بس۔ ایہہ چٹا روڈے دا بچہ تے ایہہ بنٹے دی کتوری جیہڑی اے۔ ادھر جگنو نے وی گند گند ماریا ہویا، ایہہ کھولیا نہیں سی صبح دے۔ میں گڈی دا کم کراندا رہیا، اودھر چلا گیا سیگا۔ ہن آیا، ہن پہنچیا آ کے تے جناب عالی نال صفائی سفوئی کراں گا، نالے ایہناں نوں کھانا پاواں گا۔ ایہہ کتی جیہڑی بیچنے لائی سی، ایہہ وی ہلے نہیں وکی، ہجے کول ہی کھڑی ایتھے۔ نالے صفائی سفوئی کردے، نالے روٹی پانی پانے ایہناں نوں فیر۔ باقی کالی مادی وی ایتھے ہی کھڑی اے ہجے، ٹھیک آ۔ چنگے پیسے لبھن گے تے میں کہیا ویچاں گے، نہیں تے فیر کھڑی رہوے، فیر کوئی نہیں لوڑ ہیگی۔ ہیٹ تے آئے گی تے بچے کراس کراواں گے جگنو کولوں یا روڈے کولوں تے بچے لواں گے تے فیر۔ باقی ایہہ بگھیاڑی مادی، ایہدی بندے نال عید توں پہلے گل ہوئی سی، کہندا سی میں تہانوں بیانہ بیونہ پیسے کراؤنا، مگر ہجے تک اوہنے پیسے نہیں کرائے، بیانہ نہیں کرایا۔ چلو، ایہدی فیر ویڈیو بنا کے لاواں گے، جے کسے ویر نے لینی ہووے تے 25,000 دی لبھ جائے گی، ٹھیک اے۔ کتورے نوں میں ادھر بنھیا، ایہنوں کھانسی لگی اے، ایہہ زور ماردا رہیا آ، پٹا بڑا ٹائٹ سیگا ایہدا۔ ہاں، بس، بس، بس۔ ہن لا کے میں شربت وی لیا کے دتا ایہنوں کھانسی والا جیہڑا نا۔ ہاں، ہاں، ہاں۔ شربت وی دتا تے ایہنوں نا۔ ایہہ گلے دا پٹا نا اوہ فل ٹائٹ سیگا۔ اوہ اوتھے بنھیا سی، جیہڑا کتا آؤندا سی اوہنوں دیکھ کے بھونکدا کردا سیگا۔ تے میں پٹا ڈھلا کیتا تے لحدہ بنھیا، میں ذرا نا جھٹ اک سائیڈ تے بنھاں، دوئی ٹھنڈ وی اے۔ ہن سیرپ سورپ وی لیا کے دتا، کھانسی والا وی، اینٹی بائیوٹک وی دتا۔ میں کہیا گلا گلا خراب ہویا تے سوزش وغیرہ ہوئی تے سیٹ ہو جائے گا۔ اک ایہہ حرامی بہت آ، جیہڑا آندا اوہنوں بھونکنا شروع ہو جاندا اے، زور لا لا کے گلا، فیر جگنو وی کھانسی کردا فیر۔ ہو گیا، ہلے وی لگا کھانسی کرن۔ لو جی ویرو، ایہہ سی اج دی چھوٹی جیہی ویڈیو، ٹھیک اے۔ بچیاں دی ویڈیو تہانوں دکھا دتی، جنہاں وچ اپنے کول دو میل تے دو فیمیل پئیاں نیں۔ جے کسے ویر نے لینے ہون تاں رابطہ کر لیو، نمبر سکرین تے چل رہیا جے۔ ویڈیو 26 تریک، تیسرا مہینہ، 2026 دی، ٹھیک اے۔ ڈیٹ تاں دسدا نا، کئیاں بندیاں نوں ہوندا جی فریش ویڈیو، فریش 26 تریک دی فریش ویڈیو، ڈیورمنگ کر دتی اے۔ دعاواں یاد رکھو، ملاں گے نیکسٹ ولاگ چ۔ اپنے ویر ارسلان اجازت دیو، اللہ حافظ۔ ویڈیو۔